لو ہاں میرے سنگیو تے بیلیو، آکھو گے ماموں پاکستانی اج ایہہ کتے سویرے سویرے آ گیا جناب جہلم شہر وچ۔ میں کہیا تہلکا مچا دئیے، بھین بھراواں نوں فائدے دئیے سارے، کہ بھئی سارے بھین بھرا اس مہنگائی دے دور وچ پریشان، بہت زیادہ پریشان۔ اساں ماموں پاکستانی تہاڈے واسطے لے کے آ گئے بڑی بہترین اور اعلیٰ کوالٹی والی سرکار اک شاپ لے کے آیا۔ حمزہ ٹریڈرز شاپ دا ناں جے سرکار، کریانہ سٹور، جنرل سٹور تسی کہہ سکدے ہو۔ اتھے تہانوں ہر ضرورت دی شے گھر ملے گی۔ لوکیشن توں ایہدی دساں تے سرکار رکھ لو، مستریاں مسجد ڈھوک، ایہہ مستریاں مسجد جے، ڈھوک جمعے دے بالکل سامنے جناب ایہہ آ جاندی جی حمزہ ٹریڈر دکان جے سرکار۔ تے جناب انہاں کول ماشاءاللہ ہر قسم the quality اور معیاری چیزاں پئیاں جے جناب، اور سستیاں۔ ایہہ تہانوں میں موٹا موٹا وزٹ کروا دینا، باقی تسی جیہڑا نا اوہ سارا ماحول تسی دیکھ سکدے ہو اوہدے اپر۔ یوٹیوب تے میں پورا ولاگ چاڑھیا جی، اوہ تسی سارا وزٹ کرو، انجوائے کرو ماشاءاللہ۔ تے ایہہ تکو سرکار کہ وی جیہڑا جے نا سردی دے میوے، اوئے ہوئے ہوئے، ایہہ تکو سٹاک۔ بابا جی، تسی کہندے ہو نا کہ سردی وچ کے کھائیے، ادھر آ جاؤ سرکار، تک لو، انہاں نے تلیاں the line لا کے رکھ دیا، کاؤنٹر بھر چھوڑیا تہاڈے واسطے۔ تے سرکار پستے بدام ہے، چیک کرو تسی، ایہہ دیکھو سرکار، ہر قسم دا میوہ، بدام شام تہانوں لبھن گے سرکار۔ اتھے آ جاؤ حمزہ ٹریڈر تے، مستریاں مسجد دے بالکل سامنے، تے مزے لٹ لو سرکار۔ بازاروں چیز لوو جا کے، تے تسی دیکھو گے کہ وی بازاروں اک شے لے لو، اک شے تسی انہاں کول آ کے لے لو، تے جناب فرق نہ نکلیا تے ماموں پاکستانی نوں تسی پھڑ لویو، تے کوالٹی اور معیار وچ انشاءاللہ انہاں دے مقابلے چ ہی ہووے گی یا اس توں وی ودھ ہووے گی انشاءاللہ۔ تے جناب ضرور آؤ، میں اپنے بھین بھائیاں نوں اک واری فائدہ دیویے۔ تے اتھے آؤ، شاپنگ کرو، لے کے جاؤ، ریٹ we check کرو، چیزاں وی چیک کرو۔ اک وار آؤ گے تے فیر تسی بار بار ہی آپے ہی آؤ گے تے 10 بندیاں نوں ہور دسو گے کہ جناب شاپنگ کرنی ہے تے صرف حمزہ ٹریڈر توں کرنی ہے، ڈھوک جمعے مستریاں مسجد دے بالکل سامنے طلعت بھائی جان کول آ کے شاپنگ کرنی ہے۔ تے باقی ویڈیو پسند آئے، لائک کرو تے شیئر کرو تے پوری ویڈیو دیکھو، دیکھنی ہے تے یوٹیوب تے جاؤ تے انجوائمنٹ کرو۔ تے سرکار ایہہ تک لو، فیر نہ آکھیو کہ ماموں پاکستانی نے دسیا نہیں ہے۔ سردیاں دے میوے دے سودے نال دیسی گھیو تے بابا جی پستے بدام تے ایہہ تک لو ریوڑیاں وی۔ واہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہر قسم دی چیز دے مزے لو تے لو you ہو گیا تے ماموں پاکستانی نوں یاد رکھو دعاواں چ۔